الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد البر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. دکھ درد سناو
قسمت نو جگاونا اللہ رب العزت دی حق و ثنا تمہارا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا فخر آدم و بنی آدم جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب الاحترام معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر سامعین و سامعات اج دا اے پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفی و تاجدار ختم نبوت کانفرنس دے موقع تے انعقاد پذیر میں انتہائی شکر گزار ہاں اج دے محفل دے بانیاں دا بالخصوص عزت مآب برادر مکرم جناب محمد شہزاد قادری صاحب جنہاں دی محبت اور معرفت دے نال میں تہاڈی زیارت واسطے حاضر ہاں جناب بھائی محمد عرفان صاحب محمد ساجد محمد جنید قادری صاحب اور دیگر اج دی محفل دے جتنے بھی بانیاں نے اللہ کریم تمام دی کاوشوں قبول فرما کے ذریعہ نجات بنائے میرے سٹیج دی زینت خطیب اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا الحافظ القاری جناب محمد سلطان نور صاحب امام خطیب جامع مسجد حاضر آپ تشریف فرما رہے اور نقبائے پاکستان جناب حافظ محمد ارسلان خورشید صاحب اپنی خوبصورت نقابت تقدیر کے نال ساڈے عقیدے نوں اور ساڈے ایمان نوں معزول فرما رہے سن اللہ کریم دی بارگاہ دعا اللہ تعالیٰ حضور دے نطق پسند کر انہاں دے نطق وچ مزید برکات عطا فرمائے گرانی قدر حضرات جناب محمد شہزاد قادری صاحب نے میرے ذمہ عنوان نوں پن لگا دتے نے کہ سانو محبت رسول دے حوالے نال گزارشات پیش کرو اور ختم نبوت دے حوالے نال کیونکہ ماہ مکرمہ مہینہ رجب الرجب شریف دا ہے سب تو بڑی انہوں جی خاص نسبت ہے وہ واقعہ معراج دے نال ہے میں انشاءاللہ کوشش کرا گا کہ تھوڑا جا ذکر اسی معراج دا بھی کر لیے اور انشاءاللہ کہتے ہی عنوان دے اندر اسی محبت رسول دیاں وچ چند باتاں میں تہاڈی سماعت دی نظر کراں گا اللہ کریم دی برکت تو اللہ تعالی حق بیانی دی توفیق عطا فرما کے عمل دی بھی توفیق عطا فرمائے گرانی قدر حضرات معراج اللہ کریم نے اپنے حبیب لبیب نو بڑا عظیم معجزہ عطا فرمایا قرآن مجید فرقان حمید کے اندر اللہ کریم نے جو حضور دی معراج کا ذکر فرمایا تے کمال دی کر کر کے چھڈیا یاد رکھیا جائے 1,24,000 کمویش نبیاں دی اور حضور دی ذات وچ جتنا فرق ہے اتنا ہی فرق دیگر نبیاں دی معراج تے محمد دی معراج تے فرق ہے جتنا نبیاں دی ساڈے نبی دی عظمت دا فرق ہے معراج مصطفیٰ تے دیگر نبیاں دی معراج دا بھی اتنا ہی فرق ہے اللہ نے فرمایا سبحان الذی اسرا قیامت تک دے آن والے منکرین معراج دا اللہ کریم نے منہ ہی بند کر کے رکھ دیتا فرمایا سبحان الذی پاک ہی ذات اللہ کریم نے اس آیت مبارکہ دا آغاز بھی اپنی تسبیح تو بیان فرمایا تے آیت انتہا جتھے جا کے آیت ختم ہوئی اوتھے بھی اپنی تسبیح دا ذکر فرمایا فرمایا پاک یہ ذات جن نے اپنے خاص عبد نو رات دے تھوڑے دے حصے تے مسجد حرام تو مسجد اقصا تک سیر کروائی گرامی قدر حضرات معراج مصطفی صلی اللہ علیہ والہ وسلم اے دیگر نبیوں مبین اللہ نے معراج کروائی پر میں اگے عرض کیتا ہے کہ سارے نبیوں دی معراج ایک پاسے تے سارے نبی دی معراج ایک پاسے اللہ کریم نے جڑی محبوب نو معراج عطا فرمائی او وراء وراء اللہ کے نبی ابراہیم علیہ السلام آپ نے بھی اللہ کی بارگاہ عرض کی تھی یا رب میں بھی معراج کروں گی تو خالق نے فرمایا ابراہیم علیہ السلام آؤ تو ہم اسے معراج کرائیے دیگر نبیاں دا سب نبی دی معراج دا فرق کی ہے اے میں تہاڈے سامنے پہلے پیش کرا اللہ نے نبی ابراہیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں بھی معراج کرنی اللہ نے فرمایا ابراہیم تو اسی معراج تے آ جاؤ مفسرین فرما دے کہ ایک فرشتے دے پر تے یا ایک پتھر تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام کھڑے ہو گئے خالق نے فرمایا کہ ابراہیم علیہ السلام نو معراج کراؤ
اللہ دے قرآن نے ابراہیم علیہ السلام دے معراج دا بھی ذکر قرآن نے ارشاد فرمایا پڑھیے قرآن بھائی میں جی بلا تقریر شروع کر لیے بغیر کسی تمہید ہوتا کہ ایسے تھوڑے وقت ہے گلنا بیادہ کر لیے یہ معراج دا عنوان بھی بڑا طویل تقریبا میں نے کچھ چار جمعے گزر گئے معراج شریف سنا دے میں کم علم علماء تے پھر کیا کہنے ہیں کہ زیادہ علم والے نے کہ تقریبا چار جمعے میں نے بھی گزر گئے حضور دی معراج سنا دے یہ بڑا لمبا عنوان ہے لیکن میں انتہائی اختصار نال ادا رنگ میں تمہارے سامنے کم میں کرنا ہے اللہ کے نبی ابراہیم علیہ السلام کی معراج کا ذکر اللہ نے قرآن میں فرمایا پڑھیے قرآن فرمائے لنگر ہے ہوتے بڑھتے سبحان اللہ لنگر تو ہے مگر میں مصطفیٰ دا لنگر دے کے جانا انشاءاللہ پورے سال تو کم عمر ہوئے گا جنہ جیوں دا تے جنگ دا سندی ماں دا پتر بیٹھا وہ بولے سبحان اللہ جنہ دوست بار بیٹھو تو سے بھی ہمیں چوکے بولے سبحان اللہ اللہ کریم نے ابراہیم علیہ السلام دے معراج دا ذکر بھی قرآن چ کیتا سنیے قرآن اللہ کریم نے فرمایا وکذالک نوری ابراہیم نبی بھی انہاں واسطے
واسطے انہاں وچ کھلون واسطے دعا کرن گے اللہ نے فرمایا ابراہیم لکھ آوے گا میرا یار تو تے سارے مروائی جانا ہے انہیں سارے بچا لینا ہے سارے ہی بچا لینا ہے میرا جی کردا اس گل دا ترجمہ حضرت سخی سلطان باہو کول کروا کے دینا پئی بڑا کلام دے بولو سبحان اللہ اور چمو لو سبحان اللہ فرمایا Thank you.